سن دیتا جی، چیئرمین صاحب دیتا جی، خالد بھائی ان سن دیتا نا گفٹ جی، اللہ پاک دی زندگی کرے جی، انہاں دی بڑی مہربانی جناب، بہت شکریہ انہاں دا جناب جی، 1.5 لاکھ روپے دا گھوڑا لیا، 50 لاکھ روپیے دا ہویا، 1 لاکھ روپیہ چیئرمین صاحب نے انہاں نوں واپس دیتا جی، واپس دیتا جی۔ سر اٹھا کر جینا سیکھا ہے ہم نے، جھکتے ہیں صرف کائنات کے بادشاہ کے آگے۔